بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میری طرفوں سب نوں السلام علیکم۔ اصل مال تاں ہے نا ہن، ہیں؟ پنجاب دا جی، مٹھا انگور پنجاب دا۔ پنجاب دا کتھوں سر، زیادہ آ کتھوں رہی ہے؟ شیخوپورے دا جی۔ شیخوپورے، شیخوپورے فصل ایندا مطلب واہوا ہو رہی ہے۔ ہاں جی۔ زبردست ہو رہی ہے۔ کافی وڈی ہے، پھیلی ہیگی ہے۔ اچھا۔ ہاں جی۔ شرق پور وی سنیا ہے، اوتھے وی لایا ہویا۔ ادھر وی ہیگا وے، ادھر وی ہیگا، جلو والی سائیڈ تے وی ہیگا۔ اچھا، جلو والی سائیڈ تے وی، کیا بات۔ مٹھا وی، کالا وی ہے تے لال وی۔ سر، ایہہ پیٹی کنے دی ہے؟ پیٹی لال والی جیہڑی ہے 800 روپے دی جے، اوہ 1300 روپے دی جے۔ 5 کلو تاں وزن ہو جائے۔ 4.5 کلو، 5 کلو۔ 4.5 کلو، 5 کلو وزن ہو جائے۔ ماشاءاللہ، کیا بات۔ زبردست چیز، واقعی۔ ماشاءاللہ۔ ایہہ جدوں ایہہ پنجاب وچ ایہہ چیزاں ہون لگ پئیاں نا، سمجھو پنجاب تر گیا، اللہ دی مہربانی۔ ایہہ چیز ہونی وی لازمی چاہیدی۔ دیکھو جی، ایس ٹائم جیہڑے پنج ڈبیاں the rate, لالا، کنے دے پنج ڈبے؟ 1300 روپے۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا نا۔ ایتھے بولی شروع ہے۔ تے بولی وی سنانے انشاءاللہ۔ بولی کنا تک جاندی ہے، دھڑی دی اینڈ بولی کنا تک جاندی ہے۔ ٹھیک ہے نا، اوہناں تاں تہانوں دسیا نا کہ اسی اینے the proper ویچ رہے ہاں۔ لیکن ایتھے بولی ہو رہی ہے، ایتھے بولی دے حساب نال تہانوں پتہ لگے گا کہ بھئی کنے تک جاندی۔ آ لا، گلا لا، آہو سکا لا۔ نہ یار، ایڈا وی گلا نہ کر، ویکھن توں بغیر ہی توں کہہ دیویں کیہڑی ورائٹی۔ مووی بنان دیو یار۔ چاچا، مووی بنا دے ذرا۔ یار، مووی بنان دیو نوں۔ ادھر نوں ذرا، مووی بنا لین دے چاچا۔ فلم بن رہی ہے، بنا لین دے یار۔ 1050، 1100، 1150، 1200، 1250، 1300، 1300، 1300، لڑ دیو، 1300۔ ویڈیو بندی پئی ہے۔ آہو جی، ایہہ 1300 دی جیہڑا نا دھڑی وکی ہے۔ ہاں جی۔ سب توں سستی۔ ہاں جی، سب توں سستی۔ اڈے ہن سارے شروع ہو رہے نیں، ایہہ وی اڈا شروع ہو رہیا ہے۔ اگے ایدے وی اڈے جیہڑے نیں، آہستہ آہستہ سارے واجاں مارن لگ پئے۔ مصالحے وی ایتھوں ہی اگلے لیندے نیں، مصالحے وی ایتھوں ہی لے۔ دیکھو جی، اڈا جیہڑا نا شروع ہو رہیا ہے، ٹھیک ہے نا؟ ہن اڈیاں دی شروع ہو گئی، سٹارٹنگ ہو رہی۔ ایہہ اڈا شروع ہو رہیا ہن، آہستہ آہستہ جیہڑا نا سارے اڈے شروع ہو گئے۔ یعنی 23 پیٹیاں نیں جیہڑیاں۔ کیا بات ہے، بڑا وڈا وڈا۔ ماشاءاللہ بھئی، ماشاءاللہ بھئی، مال دیکھو بھائی جان، واجی۔ گھر بندا رب دا تے اکھ بندا سب دا، 25 25 پائی جو تے۔ 23 بھئی، 23 بھئی، ماشاءاللہ۔ دیکھو مال دیکھ لو بھائی جان۔ پڑھیا لکھیا دیسی جے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ لو جی 1000 اے۔ لو جی 1000 وے۔ لو جی 1000 وے۔ لو جی 1000 اے۔ لو جی 1000، ہاں جی۔ لو جی 1000 وے۔ لو جی 1000 اے۔ لو جی 800 جی۔ لو جی 800، 825، 825، 8.5، 8.75، 8.75، 900، 900 وے، 925، 950، 950، 975، 1000، 1000، 1000، 1000 وے۔ او سندھڑی جے۔ ماشاءاللہ، مال دیکھو بھائی جان، چلو، چلو۔ ایہہ تہانوں اسی اج جیہڑا نا امب دی بولی سنا رہے کہ امب دی بولی سنو۔ سستا نہیں وک رہیا، مہنگا ہی وک رہیا۔ جیہڑا سودا صحیح ہے نا، اوہ مہنگا ہی وک رہیا۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ، کیا۔ لو چھ پیٹیاں جے، چھ بھئی چھ، ماشاءاللہ۔ لو 1200، لو 600 جی، لو 6، 6.25، 6.5، 6.75، 7، 7، 7 نہیں، 7، 7، 7۔ ایہہ ایندے تے جنا وقت ہوندا ہے نا، مصالحہ لاندے نیں، فیر کی کی وقت کردے نیں۔ ایہناں نوں وچاریاں نوں میرے خیال نال 100، 150 توں اُتے نہیں لبھدا۔ عوام نوں دے دے۔ اوئے عوام نوں کھوا۔ ایدے عوام نوں کھوا۔ عوام نوں کھوا پہلے۔ اینا کاہلا نہیں کم کرنا۔ اج خرمانی صاحب بہت ذلیل ہو گئی۔ اج غریب بندہ کھا سکدا اے۔ ایہہ پھڑی گئی اج، ذلیل ہو گئی اے۔ اج ایتھے 30 روپے کلو پے رہی اے، 30 روپے کلو۔ انشاءاللہ تعالیٰ بہت سستی ہوئے گی۔ مفتی ہو جانی اے، مفتی فیر۔ زیادہ مال ہو رہیا اے، غریب آدمی خوش ہو کے کھائے۔ منڈی جانی، ساری عوام جانے۔ جنی گرمی پے رہی اے، خرمانی وی سستی ہو رہی اے۔ ہور تسی سناؤ، سب ٹھیک اے؟ صحت ٹھیک اے؟ 300 روپے کلو باہر ویچدے نیں، ایتھوں ملدی وی 300 روپے دا کاٹن، 400، 500 روپے دا کاٹن اے۔ ماشاءاللہ تعالیٰ، بلیکی نہیں مارو یار۔ ایہہ دیکھو نا، اج بولی جیہڑا نا، بولیاں تے نہیں اے، کیوں گاہک کوئی نہیں، گاہک ہیگا سارا، جنا وی گاہک اے نا، اس ٹائم آڑو والی سائیڈ تے، خرمانی والی سائیڈ تے آ، زیادہ جیہڑا نا لوک ہیگے۔ ہاں، سناٹا کی چکر ہو گیا؟ آڑو والی سائیڈ تے میرے خیال لوک چلے گئے۔ امب سستا ہو گیا۔ ایہہ تاں اجے اگانہہ آئے گا تے فیر پتہ لگے گا۔ سستی چیز نہیں کھاندی اے۔ توں ہن 10 کلو دا تاں لائی کھڑا، فیر ہن کنے لینا 10 کلو؟ ہیں؟ ماشاءاللہ، کیا بات۔ دیسی اے؟ ہاں جی۔ کنے دی دھڑی دیسی دی؟ ایہہ 450۔ 450 دی۔ دیکھو جی، اجے تاں شروعات اے، اجے تاں سمجھ لو شروعات اے۔ ایہدے چ جدوں صحیح امب آئے گا نا، فیر مزہ آئے گا کہ واقعی امب کنا سستا ہوندا اے یا کنا نہیں سستا ہوندا۔ اجے تاں ایہہ سمجھو کہ جیہڑا نا شروع ہی کم ہو رہیا اے، ٹھیک اے نا۔ دیسی نوں رنگ وی اینا پیارا رنگ آندا اے نا۔ لالا، دسہری کنے دی اچھے والی؟ دسہری والی 600۔ 600 روپے دی دسہری دی دھڑی، 600 یعنی 120 روپے کلو۔ اگے الماس امب وی پیا اے، ٹھیک اے نا۔ الماس جیہڑا نا، کئی لوک کہندے نیں کہ یار ایڈا ذائقے دار نہیں ہوندا الماس۔ رام پورہ، شریف پورہ، رشید پورہ، کوئی تماش کی دکاندار اے، خرمانی بالکل رعایت اے۔ تے پاکستانی عوام تنگ کر رہی اے سانوں۔ 200 دی، 150 روپے خرمانی ویچنی اے تے باہر 400 روپے کلو ویچدے پئے نیں۔ جیہڑی تھلے پئیاں ہوندیاں نیں نا، ایہہ بڑیاں ٹاپ کلاس دیاں ہوندیاں نیں۔ ایہہ بہترین خرمانی ہوندی جیہڑی تھلے ایہناں رکھی ہوندی، ایہہ نا مہنگی وی خریدی۔ چھوٹے بھائی، ایہہ کیہڑی؟ ایہہ شکر پارے پا۔ ایہہ شکر پارے تے ایہہ وی شکر پارے اے؟ نہیں، ایہہ نڑی اے۔ ایہہ نڑی اے؟ ہاں جی۔ تے ایہہ والے؟ اوہ وی نڑی۔ اوہ وی نڑی اے۔ کیا بات اے۔ ایہہ نال دی؟ اوہ وی نڑی۔ اوہ وی نڑی اے۔ دیکھو، ایہدے وچ وی ناں ہیگے نیں، مختلف جیہڑے خرمانیاں نیں، اوہناں دے ناں ہیگے۔ ٹھیک اے نا؟ نڑی ہوئی، شکر پارے ہو گئے، اسے طریقے ایہناں دا میری ہو گئی، اس طریقے ایہناں دا ناں ہوندا، ٹھیک اے نا؟ ایہناں وچ وی جیہڑا نا ناں رکھے جاندے نیں۔ ہاں، پہلاں توں پچھ نہ۔ سب کی گل کی ہویا؟ مال بہت مہنگے نیں، ایہہ گل، امب بہت مہنگا اے، ایہدے چ کوئی شک نہیں۔ سر جی ویکھو نا، 3500۔ صحیح گل اے، حقیقت ایہہ گل، تہاڈی گل 100% ہے ہی ایویں کہ سودے سڑ جاندا، خراب ہو جاندا، پتھرا جاندا۔ ہائے، کھانا چاہیدا اے۔ 100 روپیہ نہ دئیں، دانے کھا لے۔ ویکھاں گے اس کیسی۔ نہیں تے اڈا کیوں تبدیل کر دتا؟ ایڈا ادھر گاہک وڈا لگدا اے۔ اچھا۔ ادھر لگدا اے تقریباً کوئی 5، 5، 10، 10 پیٹیاں والا۔ ٹھیک۔ ادھر میڈیا تے چڑھدے ہو جا۔ اچھا، اچھا۔ ادھر اک اک پیٹی والا گاہک ہوندا اے، تد فیر ادھر سکون نال۔ آ ویکھ تاں سہی، اگے تھوڑا جیہا 5-7 دناں بعد ویکھ کتھے جاندا اوتھے۔ ہاں جی۔ توں فیر کہنا میں چلیا ای چاچا، اوتھے ای چلے۔ ایہہ میڈیا تے سٹ، میڈیا تے۔ کنے دی پیٹی؟ ایہہ دے رہے آں 1500 دی۔ دیسی؟ ہاں جی، دیسی، دیسی امب 1500۔ ایتکی دیسی زیادہ آ رہیا۔ ہاں جی۔ کی گل اے پتہ؟ مٹھا وی دیسی اے نا۔ دیسی، او دیسی نوں ہن سمجھدا کون؟ ہاں۔ ایہہ گل۔ ماشاءاللہ، ایس ٹائم جیہڑے سودیاں دیاں رونقاں لگیاں ہوئیاں نیں، اوہ ای بڑیاں۔ دیکھو تسی، بس ودھ سودا ہوئے گا، زبردست زبردست سودا ہوئے گا، کیونکہ ہن مال وادھو، اس چیز وادھو آ گئے، تن چار آئٹماں جیہڑیاں نیں، اوہ بڑیاں زبردست آ گئیاں۔ فیر ظاہر اے، جدوں زبردست چیزاں ہون تے گاہک دا وی رجحان ہوندا اے۔ ایس ٹائم ایہہ منڈی پورے 6 مہینے یا سمجھ لو کہ سنسان رہی اے۔ ہن جا کے تھوڑی جیہی رونق منڈی دی جیہڑا نا فیر شروع ہوئی اے، کیونکہ ہن آئٹماں آئیاں نیں۔ کیونکہ جیہڑا نا اصل ایتکی مسئلہ ایہہ ہویا سی کہ جیہڑا نا دوسرا مہنگا رہیا اے، کنوں بڑا مہنگا سی، اوہدی وجہ نال جیہڑا نا ایتکی منڈی نوں جیہڑا نا مسئلہ پیا۔ السلام علیکم سر۔ سر، کی حال؟ اچھا سر جی، دو ٹائماں the rate this دیو۔ سر جی، دو ٹائماں دو نسل دے پئے نیں۔ جی۔ اک نسل اے ہاڑی دی۔ ایہہ ہاڑی۔ ہاں جی۔ ٹھیک ہو۔ ذائقہ بہت اچھا اے۔ اچھا، ایہہ سر کنے دا دو ٹائماں؟ ایہہ 1000 روپے دا اے جی، 1050 روپے دا 1000۔ تے سنگل تے سر؟ سنگل تے 700 روپے۔ تے تن ٹائماں؟ تن ٹائماں 1100، 1200 روپے۔ 1100، 1200 دا۔ اچھا، ایہہ دسو بھئی ایتکی فصل ٹھیک اے کہ بس؟ ماشاءاللہ اچھی فصل، آلو بخارے دی گھٹ اے۔ ہیں؟ آلو بخارے دی کم اے اور آڑو دی زیادہ۔ باقی رونق چلے گی نا کچھ 5-6 مہینے؟ 6 مہینے پورے چلے رونق۔ اللہ سوہنا، اگے فیر خرمانی وی آ جانی۔ ہاں جی، چٹی خرمانی آئی، ماشاءاللہ تن چار گڈیاں۔ آ گئیاں نا، اج آ گئیاں نا۔ بالکل ٹھیک ہو۔ ہور سر ٹھیک ہو؟ خوش؟ ماشاءاللہ جی، ہر جیہڑا نا، ہر دکان اگے ایس طریقے ایویں منظر ہو رہیا کہ جیویں کسے نے اک منیاری نہیں لائی ہوندی، منیاری ٹائپ جیہڑا نا۔ سر، کی لنگاڑ کنے دے؟ 1100 روپے۔ تن ڈبے سر؟ تن ڈبے۔ جی سر، جی سر۔ ہور سر، ٹھیک ہو؟ خوش ہو؟ اگے تہانوں خربوزے بارے سنائے، گرما پچھیا، اس طریقے ہر چیز دا ساڈا کم اے کہ ہر چیز the rate تہاڈے کول پہنچنا چاہیدا۔ ٹھیک اے نا؟ ایس ٹائم ہر جیہڑی نا دکان، ہر دکان دے اگے یا مثال یا کسے چوک چوراہے وچ وی جیہڑا نا انج ماشاءاللہ انہاں نے پورا ماحول بنا کے ایس ٹائم رکھیا ہویا۔ نال نال تہانوں اسی ریٹ we سناندے جانے آں کہ تن تہواں دا کی ریٹ اے، سنگل تہہ دا کی ریٹ اے، اوہ وی تہانوں انشاءاللہ دسدے جانے آں۔ کہ ساڈی تاں کوشش ایہو ای ہوندی کہ ہر چیز دا جیہڑا نا کوشش کری دی کہ ہر چیز the rate پچھیا جائے۔ نال سودے وی فیر تہانوں دکھاونے ہوندے نیں کہ یار واقعی سودے وی واقعی ہین منڈی وچ۔ ایس ٹائم منڈی چ ہین سودے تے رونقاں ہین۔ جے منڈی چ سودے نہ ہون تے فیر رونقاں وی نہیں ہوندیاں۔ نال نال انشاءاللہ تہانوں فیر سودے وی دکھاونے پیندے کہ سودے وادھو ایس ٹائم۔ ریٹ we پچھدے آں کہ ریٹ جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا ریٹ چل رہیا۔ سر جی، ریٹ دسو۔ 1400 روپے دی دھڑی، 5 کلو، یعنی کہ 1400 دے، ٹھیک اے۔ تے سر جی، میرا چینل ہیگا اسلم وی لاگ 3 اور اسلم گرین لائف، دوواں تے جا۔ خالد صاحب وکدا تول کے، دکان نمبر 83۔ ٹھیک ہو گیا سر جی، ٹھیک ہو، مہربانی سر جی۔ تے ایس ٹائم 1400 روپے دھڑی جا رہی، ٹھیک اے نا۔ اجے فی الحال تھوڑی جیہی گرمی آئی تے ہور وی ودھے گا۔ ایہہ فی الحال سندھ دا ای آ رہیا۔ ایہہ اجے جیہڑا نا سندھ دا ای آ رہیا، 1400 روپے دی دھڑی اے۔ سالو 240 روپے جیہڑا نا، 250-60 روپے پیندا، تقریباً ای پیندا اے، اینا ای پیندا اے۔ 60 روپے پیندا اے۔ 1400 ہووے تے 60 روپے پیندا اے۔ 260 روپے یعنی کہ منڈی the rate. اگے ہور وی ماشاءاللہ بڑیاں لگیاں ہوئیاں نیں۔